اوئے زور نال ڈاپا، تیرے طاقت کوئی نہیں، ذلیل دے بچے آ۔ اچھا جی۔ اوئے، اوئے، ہولی، ہولی۔ ہن کی ہویا؟ ایہہ بگلے دی لتاں والے آ۔ ہن آیا ہولی۔ ذلیل، ذلیل دے بچے آ۔ مینوں بگلے دی لتاں نال آہندا پیا۔ ایہہ ایڈیاں موٹیاں لتاں نیں میریاں۔ تیر ورگے تیرے لتاں نیں تے ایڈیاں موٹیاں نیں تیریاں لتاں۔ کھچ دی کھچ۔ بسم اللہ۔ تیری بیگم آئی۔ جدرانی آئی بھئی، جدرانی آئی۔ کی وے نا، ایدے نپ۔ میری بیوی، تیری بہن ہے۔ جدرانی جناب میری۔ ہاں۔ بیٹھو جدرانی صاحب۔ چودھری ککی، میں تینوں آہندی پئی آں، اج میرے پیکے آندے پئے نیں، مینوں گوشت لیا دے بکرے دا۔ بکرے دا؟ ہن مینوں چھاں وی لوو کہ مینوں اٹیک کراسو۔ جدرانی جی، تے نیول سدھا کر لو، نہیں تے مردا جے۔ دور، دور، ایہہ نیول نہیں ہے، میرا چودھری صاحب ہے۔ وے چودھری صاحب، بے ہوش نہ ہو، گوشت نہ لیا، میں وسل بھن کے آودے پیکیاں دے دیساں۔ ہاں، نہیں، چٹنی۔ ہاں، ہاں، ہن ٹھیک ہوندا جاندا ہے۔ ہاں، دل وی ٹھیک ہو گیا، درد وی ہٹ گیا ہے۔ ہن جیہڑی شے آکھی، آپے پکا تے اوہناں نوں کھوا لے۔ چودھری صاحب، ہن پکانا کی، جدرانی دس دیو۔ وے مینوں پتہ ہے، ایہنے میرے پیکاں نوں وسل کھواونے، آپ ہی آہندا وسل کھاواں۔ گوشت دا پائیا نہ آوے، نہ کھاویے دوویں جی اسی۔ وے کنجوسیاں کر کر کے پیسے کدے گتو ہے؟ ایہہ جاون جدوں مرنا ہی اودوں کبھارے پیسے لے جانے۔ تے پیکاں نوں آکھیا بھئی 15 دن پہلے اپنا ککڑ بیمار ہویا، اودوں آ جاونا، اودوں حلال کیتا، پائیا آپاں رکھا، باقی 13 دن فریج چ پیا رہیا، اوہناں نوں موت پوندی، اودوں نہیں آ سکدے آ۔ اچھا، او جیہڑا الی لگا گوشت، او توں میرے پیکیاں نوں کھواونا۔ آودیاں پیکیاں نوں کھوا، آودے بھراواں نوں کھوا۔ میرے پیکے ایہو جیہے الی والا نہیں کھاندے۔ چلو، الی والا نہیں کھاندے نا، تے دوری نوں ڈنگا پا تے کھوا۔ شکر الحمدللہ، میرے پیکیاں نوں مرچاں ہی آمین۔ دھی دے بوہے توں مرچاں وکھا کے وگ جاسن تے لوکاں نوں دسن اسی بکرا کھا کے آئے آں۔ چودھری صاحب، جدرانی دے پیکے مرچاں کھا لیسن، میرے واسطے تھوڑا ہی فیر گوشت منگا لو، منہ سلونا ہو جاسی۔ اچھا، تیرے واسطے پائیا لے آواں۔ ایتھے تھلے آویں۔ ایتھے تھلے آ۔ اچھا، اچھا جی، اچھا، چودھری صاحب، اچھا۔ ایتھے، ایتھے۔ ایتھے آ۔ ایتھے آ، ذلیل دے بچیا، پائیا کی؟ آپاں ادھا کلو کر لیندے آں۔ ہاں جی۔ آ، مر گیا۔ کنے ہور، کنا کھانا ای؟ بڑا کھا لیا جی۔ کنا کھانا ای؟ نہیں، بڑا کھا لیا جی۔ کنا کھانا ای؟ بڑا کھا لیا۔ کھانا ای کہ نہیں؟ وے چھڈ دے، وے چودھری، چھڈ دے۔ وے جا چھوہرا، جا مجھیں پانی پیوا۔ ایہناں تے ایویں تیرے کتنے لتاں کھانے تے کھادی رکھ چبڑ دے منہ والیا۔ بھگ جا تاں بھگ جا۔ ذلیل دے بچے آ۔ توں جتھوں کیتی کھڑا۔ او نوکر شودا موڑی تیری خدمت کردا، تینوں مٹھی بھردا، تیرے سر تے تیل لاوندا، تیریاں لتاں گھٹدا۔ اوہنوں جتھوں کیتی کھڑا، بے ایمان، سکون نال رہ، بیٹھا کر۔ جا کل نہ دوری چ وسل پا تے کٹو نہ، میں تیرے پیکاں نوں ایویں ایویں کھواواں پیا بکری شکری۔ چپ کر کے، کالے منہ والا۔ او میرا بھرا دھرکونا ویکھ ہن کیویں دھوئیں کڈھی بیٹھا ای۔ دھوئیں چلھے دے نہیں جی، دھوئیں اوہدے نکلدے پئے نیں، کیونکہ میں اس دوائی دے وچ دڑا مرچ چھوٹی پیس کے تے رلا چھڈی اے۔ او تیرا بھلا ہو جائے، میں پہلے دھتورا ٹھوک لے آیا بھئی ایہناں کدے پنا چوے تے جائیداد توں ایہدی جان چھٹے، اینوں جائیداد نہ دینی پوے۔ او ساری جائیداد دا میں آپ وارث بننا چاہنا جٹی۔ ایہو ای گل دا تے مینوں ٹینشن ہیگی اے کہ ساڈی جائیداد چوں روپیہ نہ باہر جاوے۔ جے تیرا وڈا بھرا نہ ہووے تے میں تے ایہدی چار ٹنڈ دے وچ لتر مار کے کدوں دا بھجا دیاں تے ہٹ کے بوہے دے اندر وی نہ آن دیاں، کیونکہ ایہنے تے انج مینوں جیویں اپنے پیو دی ملازم سمجھیا ہویا اے۔ کدی کپڑے دے دے استری کر کے، کدی کپڑے دھو کے دے دے، کدی روٹی سجری پکا کے دے دے، کدی کہہ دیندا میں بتاؤں پکا لواں تے کہہ دیندا بتاؤں نہیں میں کھاندا، مینوں گوشت پکا دے۔ کدی اوہ پکانی، کدی اوہ کرنی اے۔ ایہنے تے ساری دن مینوں سولی دے اتے ٹنگیا ہوندا۔ توں ٹینشن نہ لے، جیہڑے کم تینوں میں لائی کھڑا، جلدی لگا جاسی۔ اوئے، اوئے، کنا چر دھواں لینا اے؟ مینوں تے بوالیاں چڑھیاں کھڑیاں نیں تے ایہہ لگدا پیا جیویں میں گیچی کردا جانا، گیچی۔ سر سمجھ لگدی کوئی نہیں پئی۔ بھرا کرتونیا، توں دھونی غلط لئی اے۔ ہن تیرا ویاہ کوئی نہیں ہونا، نال توں دھونی سانوں وی دوا دتی اے۔ اس بابے نے آکھیا سی کہ جنھے کوارے بیارے بندے نے دھونی لینی اے، اوہ بند کمرے دے وچ لوے، کسے کنوں کنی بھنک نہ آوے۔ تے توں تاں پورے گھر دے وچ شرعام دھونی لیندا پیا تے نال سانوں وی دوانا۔ او باؤ، او تیری بھرجائی تینوں صحیح آہندی پئی اے۔ او باہر توں اگ چا بالی، دھونی لون لگ پیا، اندر بہہ کے لینی آہی۔ او جیہڑے جن آہے، او تاں اتاں اڈ گئے۔ جے کوٹھے چ لویں آ تے وچے تڑے رہنا اے، انہاں تینوں آکھنا، "جی میرے آقا درکونیا، کی حکم اے ساڈے واسطے؟" توں آکھنا، "میں شادی کرنا۔" انہاں تینوں او رن لیا کے دینی اے، جیہی جی ایہہ پورے پنڈ چ نہیں ہونی اے۔ او بڑی سوہنی ہونی اے۔ او جیہڑی ہوائی چیزاں رناں لے کے آندے نیں، یقین جان، او ویکھیاں ای نہیں جاندیاں۔ او بھجا کے ہن بیٹھا بڈھی تے آ کے تیرا سر کڈھ کے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ایہدا مطلب اے 1.5 گھنٹہ جیہڑا میں دھونی تے بیٹھا رہیا، کپڑا اتے ائیں کر تے، جیویں یتیم عورت ہوندی اے، اوہدا اثر ختم ہو گیا۔ دھوئیں نال جن چلے گئے، میں ویہلے دا ویہلا ہو گیا۔ میری مڑ کدی وی شادی نہیں ہو سکدی۔ ہر بلا ولوں ویہلا ہو گیا ایں۔ او کیویں میں ویہلا ہو گیا؟ دھونی لئی تے میں ہر بلا توں ویہلا ہو گیا؟ زمین چ میرا ہتھ، ہتھ چ میرا ہتھ، ڈنگراں چ میرا ہتھ۔ بھرا اے میرا نکا، مینوں ایہہ پیو سمجھدا، میری بڑی عزت کردا۔ اس تاں گلوں دھونی اتنی محنت نال لیاندی، بھرا میرا لیسی تے اوہدی شادی ہو جاسی، میرے وی نکے نکے بچے ہوسن۔ میں ادھر نوں آکھساں، ادھر آ، ادھر نوں آکھساں، ادھر آ۔ ساریاں نوں آکھساں، مینوں گھٹو، میرے منہ چ برکیاں پاؤ، مینوں پوچ پوچ کرو، مینوں یمو یمو کرو، مینوں بچکارو۔ نہیں، بچکاردے تے کتے نوں ہن، بچکارو نا۔ او باؤ کملا ٹل، تیری تقریر ختم ہو گئی اے تے تینوں دساں میں، تیرا حصہ بالکل ختم ہو گیا اے۔ توں جائیداد دا ہن وارث کوئی نہیں رہ گیا۔ او جنی تیری جائیداد آہی، میں آ 21 پڑیاں تیرے واسطے لے کے آیا، جنہاں دیاں دھونیاں لیندا پیا، ایندے نال تیری شادی ہونی آہی۔ اینوں تاں دھتورا وی پا کے دتا تے فوت کیوں نہیں ہویا؟ ایہہ فوت ٹائم نال ہوسی، ایندیاں ناساں وڑ گیا دھتورا، ویہندی پئی بونگیاں مارنیاں شروع کر دتیاں اس نوں۔ جے ایہہ مریا نہ نا تے پاگل ایہہ ضرور ہو جاسی۔ آپاں اوتھے لکھ تے آ ساں، اسی اینوں آ کتے حاجی شیر کملیاں چ بنھ دیساں۔ اک گل میری نال ہور سنو، اینوں سمجھا دیو کہ جائیداد چوں ہن روپیہ وی نہیں منگنا۔ جیہڑی تیرے حصے دی جائیداد اے نا، او اسی لٹا بیٹھے آں۔ تے اس گھر چ حکم وی نہ چلاوے، کیونکہ ساڈی کرم نوازی اے جیہڑا اینوں اس گھر چ رکھیا ہویا اسی۔ تے توں صحیح آہندی پئی ایں، اوہنوں کوئی نہیں پتہ ہیگا۔ او کوئی پاگل اے؟ ہیں؟ ہن ایتھوں لنگھیں، ہن ایتھوں لنگھیں ساڈے گھروں۔ آ تیرے میں دانت بھن دیساں چبل جیہا۔ لنگھ، میں لنگھ تے وکھا، لنگھ، لنگھ تے وکھا، لنگھ تے وکھا۔ لنگھ ایتھوں، چیکاں مریندا اگاں جاندا پیا۔ اوراں ہٹ، ہٹ اوراں، ہٹ۔ میں تینوں ویکھاں، ہٹ۔ اوئے آ گیا۔ اوئے آ، آ گیا، آ۔ اے ہو گیا۔ آ گیا۔ آ جاندا ہیگا۔ او میں لیونا بندوق، میں اینوں سدھا فائر مریساں۔ آ جاندا ہیگا۔ چبل جئی نہ۔ لگے، لگے، لگے۔ ہاں، کیہڑا بھرا؟ او کتھوں دا بھرا؟ او کیہڑا بھرا؟ او کتھوں دا بھرا؟ او تیری شادی ہو گئی، ایں باغ لے نکل جا جنگلاں لے، اودے تیری کڑی تیرا انتظار کردی۔ او نہیں، نہیں، نہ میں کیلا کھاواں، نہ انگور کھاواں، نہ سیب کھاواں۔ جیہڑے توں مینوں پھل دسدا پیا، اے میں نہیں کھاندا۔ مڑ آ متیرا کھا لے۔ او متیرا تے میرا آدھا جسے دل کیتا جیب نال چٹ لیساں۔ آئی انگل کرارا، آ چکھیں۔ او نہیں، او ارے یار، چکھ۔ لے گیا، لے گیا۔ یار، چکھ لے۔ آ چکھ تے، بھابی توں چکھ۔ بھابی توں چکھ، ہاں۔ اے سارے میتھوں ڈردے کیوں ہن؟ میرے سنگ نکل آئے کہ میں گدو بن گیا، ٹیٹڑے مریندا۔ نہیں، کوئی حرکت ہے۔ چل۔ ہاں، چودھری ککی، بیلی میرا۔ اتھے چل۔ اے کھوویں، کھوویں، اے آ جاندی دھک۔ آ ہتھ کر، ہتھ کر، ہتھ۔ نپ پے، نپ۔ چل۔ ابا، ساری سیمن تاں گالی جانا ایں۔ او پتر، تیرے وی سر رینڈ بڑے نیں۔ اڈی اڈی جاواں ہوا دے نال۔ بہتا اڈ نہ، اتھے بہہ رہو، بہہ رہو۔ بہہ گئی۔ نہیں تاں میں تیری گڈی دے پر ایسے کٹنے نیں کہ ساری زندگی نہ اڈ سکسیں۔ مینوں وی لوکی چوپی جٹ آکھدے نیں، چوپی جٹ۔ اے غلط فہمی اے تیری، جیہڑا توں آہنا مینوں لوکی باہر چوپی جٹ آہندے نیں۔ او چوپی جٹ کوئی نہیں آہندے، او تینوں چوپی لٹ آہندے نیں۔ اماں، میرے ابے دی بے عزتی نہ کر۔ چپ کر کے بہہ۔ جیہڑی تیری آ زبان چلدی ہے نا، اے میں کہیں دن قینچی نال کٹ دینی ہے، مڑ کردی وتیں۔ نالے میرا پیو بدمعاش، میرا دادا بدمعاش، میری ماں شریف، شریف، شریف۔ ہن ماں واری چپ کر گئے، اوندا ناں وی لے چا، شریف خاندان دیا۔ میری تاں قسمت سڑ گئی، جیہڑے دن میں تیرے نال ویاہ کر کے آئی، نہ چنگا کھاون نوں لبھا، نہ کوئی چنگا کپڑا لبھا، نکما میرے متھے وجا اے۔ ہاں ہاں، ایویں گل اے۔ آ توں ہالی وی جیہڑا سوٹ پائی بیٹھی آ نا، اے 7500 روپے دا میں ہک جوڑا لیاندا۔ آ نالے توں کھلو جا، تیرے نال شادی کر کے میں آدی پوری فیملی ناراض کیتی۔ اے ہالی وی ساڈے رشتے داراں دے وچ ساڈی لڑائی پئی ہوئی صرف تیری وجہ توں۔ توں باہر بہون جانی اے، او آہندے تیری سوانی گندی اے۔ اے مینوں دس میں کیہڑے پاسے جاواں؟ توں نہ باہر بہویں، نہ تیریاں عادتاں انہاں نوں گندیاں لگن۔ جے توں شریفاں طرح گھر بہویں اے، تے اج سارے فیملی کٹھی رہوے آئی۔ توں کھچ کھچ بڑھی اے کیتی تے میرے گھر لڑائی پئی۔ ہن توں جیہڑی اے سدھی ہو جا، نہیں تاں تیری ہونی اے گت، میرا ہونا لتر، تے تینوں میں کٹ کٹ کے تیرے گھر بھجانا ای۔ وے چپ کر وے کنجراں دے چموٹیا، چپ کر۔ توں مینوں کڈھ یا نہ کڈھ، میں ہک سیکنڈ تیرے گھر نہیں رہنا۔ مینوں ایس ٹائم ہنے ہی طلاق چاہیدی اے۔ ایندے وچ ذری وی تمیز کونی، اگوں آدے سائیں دے بولدی۔ بٹیریا۔ ہاں جی ابا۔ تیری ماں کٹی جانی اج میرے کولوں۔ توبہ، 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 او میری دھی، آ ویکھ میں تیرے ہتھ بنھی کھڑا۔ جیہڑے گھر دے وچ طلاق دا بندہ ناں لوے نا، او زمین سڑ تے سواہ ہو جاندی۔ جدوں میں ایندے نال نہیں رہنا چاہندی، میرے تے لاندا پابندیاں، میں پابندیاں چ رہن والی ہیگی نہیں۔ تینوں پہلے کوئی نہیں پتا میرا؟ توں چپ کر، تایا کدے؟ تایا او اندر کھڑا۔ تایا آویں، آویں۔ آ ذرا فیصلہ مکا۔ اے کیا فیصلہ اے؟ اے ساریاں سنی تاں کھلا اے۔ سنی کی کھلا اے؟ نہ ساڈی نہیں سمجھ آون آئی۔ آ کھلو جا، گل تاں سنی جا۔ ابا، توں کوئی ہن ٹاکی لا۔ اوئے میرا پترو، اوئے ابا کی سمجھاوے؟ جدوں ایندی ماں نہیں وسی تے اس کی وسنا؟ اے دادا، خبردار جے میری نانی دا ناں لویں تاں۔ پتر چپ کر، اے جو آہندے نے انہاں نوں آکھن دے۔ ہن آپاں چلنے آں چوہدری ککی کول تے اوتھے فیصلہ ہوسی میں رہنا اے کہ میں طلاق لینی اے۔ اے گل اے تے ٹر، ٹر اج چوہدری ککی کول، اوندے کول جا فیصلہ کروانے آں۔ اے او نواب نوں روٹی کاٹ تے دیندی اے۔ ٹر۔ اونوں روٹی کاٹ تے دیوے تے نہ دیوے، میرا فیصلہ او اٹن کرے گا۔ میں آہنا ٹر، اج ویکھنا میں ککی کیویں فیصلہ کردا۔ ہائے ابا۔ چل۔ اے وی ماں دے مگر اے۔ وے جگیا۔ ہاں ہاں۔ اندر ہی ڈر کے بہہ گیا توں تاں۔ او ڈر کے کی بہہ گیا؟ میرے تے دل نوں گھابراں کھادی جاندیاں۔ توں گھابر نوں چھڈ، پہلے میری گل سن۔ ہاں جی۔ او جیہڑا میں اپنے بھرا واسطے پیسے رکھے سی شادی واسطے تیرے کول، ہاں۔ میں بھوریاں نال جوڑے ہوئے نے او پیسے، تے جیہڑے توں چوہدری ککی کول رہا کے آیا نا 3.5 لکھ، او لیا کے مینوں دے، میں رشتہ ویکھن جانا۔ بس تینوں آدے بھرا دے رشتیاں دیاں بڑیاں بنیاں آئیاں۔ تے میرے بھرا دا کوئی نہیں پتہ بھئی جیہڑا پٹدا واندا اے، بھئی اوندی شادی کرا لے۔ وے اونوں ہن دیندا کیہڑا اے؟ ادھا تاں بڈھا ہو گیا اے، اوہدے تاں ویسے ہی دند سارے ڈگ پئے نے، نقلی دند لوا کے پھردا پیا، ویسے وی عقلوں کھسکیا ہویا اے۔ اڈ کے متھے نہ وج، میں وی اوندی شادی نہیں کراندا۔ او جائیداد دا وارث بن جاسی، میں تے تینوں طعنہ ماریا اے۔ ہاں، طعنے تاں توں مینوں بہت مارنا اے۔ اچھا، گل سن میری۔ او گیا ای کملا ٹل، مینوں لگدا چوہدری ککی ولے۔ تے ککی بڑا شیطان بندہ ای اس پنڈ دا۔ جڈا کو کملا ہو گیا اے نا، مینوں تاں لگدا ہیگا ویسے کسے کھوہ چ چھال مار کے فوت ہو گیا ہونا۔ اوئے کھوہ چھال مار کے مر گیا، مڑ وی آپاں پھس جساں، اساں بھرا نوں دھکا دے تے مگروں چلے نے تے جائیداد ہڑپ کر لیونے۔ اونوں دھونیاں نال ہی ماریے اندر۔ چلیے چوہدری ککی کول، او نہ ہووے ساری جائیداد او میرے بھرا دے ناویں لگ جاوے تے آپاں موڑا ٹھوٹھ لے لیساں۔ ہاں۔ اوئے ہک منٹ ٹھہر، چل چلنے آں۔ او فاروقا، اراں ماریا۔ اوئے آ جا، بھیڑی ککڑ تیرا اندر وڑیا رہنا، انڈے دیندی۔ کی گل اے بھاؤ، منہ پٹی بیٹھا ایں؟ ایدے ویکھ کیویں بولدا، تھا کوڑا نہیں تاں۔ ہن ایں کر، ایتھے بہہ جا۔ جے او کونی بلا آوے، اونوں اندر ڈھک لویں، اسی اوندے مگر بھجانے۔ تے بس تسی جاؤ، آ کے تے میں ہن ڈھک رہی۔ وے سیاپے، جنوں توں آکھنا پیا ایں، اوہنے تاں بوٹی دا دورہ پیتا اے۔ نہیں نہیں، میں کوئی نہیں پیتا۔ پیتا ہویا وے۔ توں کیہڑا مینوں ویکھیا؟ او باؤ، تینوں ایویں پئی چاں دی چمکاں دی، میں کوئی نہیں پیتا۔ او نہیں، اوندے مگر لگدا۔ ایتھے بہو، آپاں چلیے ٹر۔ بس تسی جاؤ تے میں آیا تے میں اونوں نپ لیساں۔ ہاں، چنگا۔ ایتھے بہہ، مار جا، مڑ اندر جاؤں۔ اوئے آ جا، میرے ہتھ چ اٹ۔ آ ٹریا آندا نہیں پیا، بڑا ویکھ۔ ایلا، ہن چھٹی آئی نا، ہن نہ اٹھسی۔ چوہدری صاحب۔ ہاں؟ چدھرانی نوں منا منو لوو، کل نوں اپنے ٹکر کنے پکا کے دینے نے؟ اوئے میں منا لیساں، چپ کر تے کھڑو، ذلیل دے بچے آ۔ اللہ دا ناں ہی، منا لے چدھرانی نوں۔ ہاں ہاں، ہک پیزا لیا دیساں، خوش ہو جاسی۔ درانی صاحب، سلام ہووے۔ چوہدری جی، سلام ہووے۔ السلام علیکم جی۔ ذلیل دے بچے آ، ایہہ حقہ میرا کہ تیرا اے؟ میری گل سنو جی۔ ہاں؟ چوہدری صاحب، ساڈا فیصلہ کرنا نے، ہاں، تے صحیح صحیح کرنا نے۔ اک منٹ۔ اک منٹ، فیصلہ میں کرنا اے، حقہ پیساں تے فیصلہ ہوسی۔ میں تاں ایہہ آکھدا پیاں جی۔ ہاں۔ آہ میری بیٹھی اے بیگم۔ ٹھیک اے۔ او میرا نے پتر۔ ٹھیک اے۔ آہ میرا نے ابا۔ ٹھیک اے۔ ایندا تہانوں پتہ ای اے۔ ٹھیک اے۔ ایہہ ہن آکھدی اے مینوں دے طلاق۔ اچھا۔ ایندے پچھے میں آودی ساری فیملی نال لڑائی کیتی۔ ہن مینوں آہدی طلاق دے، مینوں دس بھئی میں کی کراں؟ بڑا کم بندا پیا، ایتھے جوڑ جا۔ چوہدری صاحب، ایہہ انہاں توں منگدی پئی اے طلاق، تے ایہہ مینوں چا دیو، جنے پیسے آکھو منہ منگسو، او میں دے دیساں۔ نالے 30 کلیاں دی مالک بن جاسی۔ آ چپ کر ذلیل دے بچے آ، کھچ دی کھچ نہ ہووے تاں۔ تینوں دے دیویے، بڑا توں سیانا ایں۔ او میری آودی بیوی دا رولا چلدا پیا، کی پتہ فیصلہ ہو جاوے تے مینوں آپ رکھنی پے جاوے گھرے۔ لے میرے پترا، کرا لے انصاف۔ مینوں تاں لگدا پیا آپاں ہاں ویلے آپاں گھراں چلیے۔ ابا، توں پہلے کاہلا بیٹھا ایں۔ آ سن تاں لین دے بھئی ہالی بندا کی اے۔ صبر کر، صبر۔ نی اماں، ہن توں دس، انہاں ساریاں چوں کیہڑا میرا ابا بناواں میں؟ او پتر، مینوں ابا بنا، میری 30 کلے زمین اے۔ پتر نوں مہران گڈی لا دیساں، وچ ڈیک تے بوفر لوا دیساں، ڈک چک نک ٹک ٹک چک، ایہہ وی کریں، نال نچیں وی، تے نالے ابا وی سوہنا لگسی تیرے نال بیٹھا ہویا۔ او پتر، ایہنے پتہ نہیں گڈی لے دینی اے کہ نہیں لے دینی، کداں لے دیسی۔ توں ہن اس ٹریکٹر تے چڑھ تے جا، میں نکاح کراں تیری ماں نال۔ اے چوہدری صاحب، نکاح فیر میرے نال کراؤ جے۔ او پتر، مینوں تاں اینج لگدا جیویں منڈی دا بگاں ویچن آئے کھڑے آں۔ ایویں گل اے ابا، امیدوار بہتے نیں، اپنی دال نہیں گلنی۔ اٹھی۔ وے میرا پتر، اٹھو شٹھو نہ، اتھے ای بہو۔ آ جیہڑی ہیر تہاڈی آئی اے، اس نوں نالے لے جاؤ۔ میرا مرد اگے مینوں تنگ کیتی رکھدا، ایہہ آ گئی، میرے تے سوکے نویں نہ گھتو۔ اوئے ہوئے، اٹھ نہ رنے تے بورے رو پئے، جیہڑے اتے ہائے۔ او غلط میں نہیں، توں ایں۔ اچھا، اچھا، ایہدا مطلب اے ایدے وی طلاق تے ایدے وی طلاق۔ میں آکھیا ایدوں چا تے ایدے رکھ لواں، او نہیں ٹھیک اے۔ او نہیں ذلیل دے بچیا۔ ہاں۔ ہاں۔ میری میری اے، توں جان تے ایہہ جان۔ ہلو، میرے پیکے آون تے وسل کٹ کے کھواواں۔ ہاں۔ ایہہ جیہڑی توں نویں کرسیں، ہاں، اونوں گوشت، برگر، سارا کچھ کھواویں، میں تیری ملازم لگی ہوئی ہاں؟ نہیں، نہیں، آپاں لیندے ای نہیں۔ لیندے ای نہیں آ۔ توں میری اٹھ پتا، اٹھ، اسی فیصلہ نہیں کرواؤ، اٹھ۔ ہاں، ہاں، جاؤ، ٹائم ٹر اگے لگ، اگے۔ ٹر۔ چل ابا۔ آ جاؤ۔ فیصلہ بچ جاؤ۔ اسی نہیں کرواندے فیصلہ۔ رکھی جاؤ ساڈی ہولی جی۔ تے جاؤ، چپل مڑ۔ آپاں نہیں لے چلیا۔ جواب ہے ادوں۔ السلام علیکم چوہدری تے چودھرانی صاحبہ۔ وعلیکم السلام، بہو بچے۔ جناب چوہدری صاحب، کی حال اے؟ ہاں، ٹھیک ٹھاک۔ توں وی آ جا، اور حلوہ کدو دے سر والے، ایتھے کی کردا وا؟ میں چوہدری کولوں آیا سوں، میں آکھیا مینوں کدائیں نوکری چا لوا، کیوں گھر والے تے میرے توں تنگ ہوئے کھڑے نیں۔ او کملے ٹل آ، اوئے اپنی 60 کلے بھوئیں اے، او جیندی 45، اوہدے کول نوکری لگن آیا بیٹھا اے، جھگڑا ماردا بیٹھا۔ نالے چوہدری صاحب، جیہڑے ساڈے پیسے، 3.5 لکھ روپیہ، او مینوں دے، میرے سالے نوں ضرورت اے۔ اوہو، میں چاہ وی پیتی اے تے بوتل مینوں منع کیتی ڈاکٹر نے۔ چاہ وی پیتی بیٹھا تے بوتل انہاں منع کیتی اے۔ آ مڑ میرے نال گھرے، میں اوتھے تینوں ٹوپی والا گلاس دینا۔ تماکو میں اج لیاندا اے تے بلخی تماکو، ٹھیک اے نا؟ توں تماکو نہ لیاویں۔ اوئے ہوئے، اوئے اینوں توں ای سمجھا بیگم۔ آ پریڑے ہوویں نا، ایتھے بہون دے۔ چوہدری صاحب، پیسے دے، پیسے، 3.5 لکھ۔ دوواں ہتھاں نال تسبیح کرنا تے نماز وی پڑھنا۔ توں ٹینشن نہ لے۔ اے میں تینوں آہندی پئی آں، اے اک، اے دو، اے تن تے اے 3.5۔ نی میری بھین، نی میری بھین، اینوں سال ہو گیا، کناں توں ڈورا ہویا ہویا۔ ٹھیک اے، جدوں پیسے لے لیندا، اودوں صحیح ہوندا ای، دیون ویری آ ڈورا ہو جاندا ای۔ ہیں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔